عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما آپ کے دن طواف کعبہ کر رہے تھے، آپ دے نال ایک نوجوان کعبے دا طواف کر رہا، او دے کندے تے ایک مائی وڈیری بیٹھی ہے۔ اس نوجوان نے کسے دسیا کہ آ جڑے تیرے نال بابا جی کعبے دا طواف کر رہے ہیں، انہاں دا نام ہے عبداللہ بن عباس، یہ نبی پاک دے چچا دے بیٹے نے، یہ بڑے فقیہ صحابی نے، انہاں نو خبر الامہ کیا جاندا ہے، اس امت دے سب تو بڑے عالم۔ اس نوجوان نو خیال آیا کہ اے نبی کریم دے صحابی نے تے میں نہ کل مسئلہ نہ پوچھ لواں، انہیں عرض کی تھی حضور آ جڑی کندے تے مائی بیٹھی اے میری ماں ہے، میرا گھر مکہ تو 6 میل دور ہے، آج میں گھر گیا تے میری ماں نے فرما بیٹا میرا دل کر دے میں طواف کعبہ کر کے آواں۔ عرض کی تھی لجپال میں اپنی ماں نو کندے تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے میں چل کے آیا، جنہاں گرم پتھراں دے اوتے ایک گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جاوے۔ عرض کی تھی حضور میں 6 میل سفر کر کے ماں نو کندے تے اٹھا کے ہی میں طواف کروا رہا ہوں۔ تو مسئلہ پوچھنا ہے کہ کیا آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ آپ نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی میں عرض کر رہا کہ میں ماں دے سارے حق ادا نہیں کر چھڑے، آج ماں دی خدمت دا حق ادا نہیں ہو گیا، آج میں ماں دے احسانہ دے بدلے دے نہیں دیتے۔ آپ نے فرمایا بیٹا سن میرا فتوہ، آپ نے فرمایا جڑا تینوں جنم دیون لگے تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سننا، انہاں چو ایک جھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا، اس دودھ پلاوت ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ تو جڑا ماں تے باپ دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکدا، اس ماں تے باپ دے سارے احسانہ دے بدلے کون ادا کر سکدے؟ اس واسطے اولاد کتنی بھی خدمت کر لبے او دا ماں باپ تے کوئی احسان نہیں، کیونکہ اجے تے انہیں اپنے ماں پیاں دے احسان دے بدلے بھی ادا نہیں کیتے۔ اس واسطے اللہ قرآن چ فرماندا وا بالوالدین احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کری جا، انہاں تے احسان کری جا، پر احسان نہ جتلاویں، تیرا کوئی احسان نہیں، کیونکہ انہاں دے احسان دے بدلے جو پورے نہیں ہوئے۔ آئیے میں قرآن شریف جو میں عرض کرا کہ قرآن پاک چ اللہ کتھے کتھے ماں باپ دا کیویں تذکرہ پیا فرما دے، پڑھیے قرآن بھائی۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ۔ میں قرآن مجید یہ 4 آیتاں پڑھیا، ان 4 آیات اللہ فرماتا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کر۔ اللہ فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، فرمایا سا بنی اسرائیل بھی حکم دیتا تے وعدہ لیا نہ کھولو کہ اے بنی اسرائیل اے اولاد یعقوب لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کرے آجے، وبالوالدین احسانا، تے اپنے ماں تے باپ تے احسان کریو۔ آؤ میں تو ہنو پہلے ایک گل بنی اسرائیل دی نہ سناما۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن کوہ طور تے گئے، عرض کی تھی یا اللہ ہر نبی دا جنت چ کوئی نہ کوئی ساتھی ہوئے گا، تے میرا بھی کوئی جنتی گوانڈی تے میرا ساتھی ہوئے گا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جنہیں محمد دا جنتی ساتھی دیکھنا ہوئے میرا عثمان غنی دیکھ لوے۔ او یار جیدہ گوانڈی چودری ہوئے، جیدہ گوانڈی ایم پی ہوئے، جیدہ گوانڈی ہوئے ایم این اے، انہوں بڑا مان تے ناز ہوندہ ہے۔ میرا گوانڈی ایم این اے ایم پی اے تے وزیر ہے، منو ڈیل کوئی نہیں، میرا گوانڈی ہے تے جیدہ گوانڈی کملی والا ہوئے
او بغداد ایک کوٹھی دا مول پہ لگے تے بولی پہ لگے پوچھا کوٹھی کنے دی آکھا 1 لکھ دینار دی تے نال ایک ککھاں دی کلی پہ وکے تے پوچھیا او جڑی ککھاں دی کلی قریب وک دی او دا کنا مول آکھا 2 لکھ دینار آکھا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی آکھا کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے سبحان اللہ گوانڈ بڑا نیک او اپنے گوانڈ دی وجہ تو اس واسطے مہنگی پہ بک دیئے کہ گوانڈ چنگا ہے او یار ہمسایا چنگا ہوئے گوانڈی چنگا ہوئے تو لوگ کہندے نے سوکھی گزر گئی جی گوانڈی بڑے چنگے سن گوانڈ مندہ ہوئے ابو لا میرے نبی دا گوانڈی سی نا چاچا بھی سی تے گوانڈی بھی سی چاچی بڑی ظالمہ سی کوڑا کرکٹ کٹھا کر کے میرے نبی دے گھر سٹ دی ایڈا بڑا گوانڈ سی گوانڈ بڑا ہوئے تے انسان دی زندگی عذاب بن جاندی ہے گوانڈ چنگا ہوئے زندگی سوکھی گزر جاندی تے جیدہ گوانڈ کملی والا ہوئے میرے آقا نے فرمایا عثمان محمد دا جنتی ساتھی ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی بے ادبی تے گستاخی کرنے والے انہوں آپ فرمان رسول نظر نہیں آؤں دے میرے آقا نے فرمایا عثمان میرا جنتی ساتھی ہے کون ہے جبالی نے فرمایا میرا عثمان او بے جدے کل جنت دے فرشتے بھی حیاء کر دے الحیاء شعبت من الایمان حیاء ایمان دا حصہ ہے کہ عثمان او وجہ دے کل اللہ بھی حیاء کرے کیویں کون ہے دبالی نے فرمایا سارے حساب دے کے جنت جان گے عثمان بغیر حساب جنت جاوے گا عرض کیتی یا رسول اللہ عثمان دا حساب کیوں نہیں ہونا فرمایا حیاء بڑی والا شرم والا ہے نا تے میں عرض کیتی یا اللہ بڑی شایات شرم والا ہے انی مخلوق دے سامنے کھلو کے دے کل حساب نہیں دیتا جانا ایدہ حساب کتاب معاف کر دے میرے نبی نے فرمایا صبح سے میں دعا کیتی ہے کیونکہ شرم بڑی ہوندی حیاء بڑی والا ہے تے اللہ نے سارے کلو حساب لے کے جنت بھیجنا ہے میرا عثمان بغیر حساب ہی جنت جاوے گا اچھا جدے کلو رب بھی حیاء کرے اور جیڑا آوے تے نبی پاک اپنی پنڈلی تے کپڑا دے کے فرماون میں دے کلو حیاء کے سوا سے کرنا دے کلو فرشتے حیاء کر دے دے اچھا رب او دے کلو حیاء کرے فرشتے او دے کلو حیاء کرن نبی کریم او دے کلو حیاء کرن او کڈا بے حیاء ہے او جیڑا عثمان دا حیاء ہی نہ کرے پھر وہ بے حیاء ہے نا جڑا عثمان دا حیاء نہ کرے جدے کلو سارے حیاء کر دے رہے او عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا لاڈلا ایسیاں حیاء والا جنہیں ساری زندگی اپنا جسم بھی قدر بے پردہ نہیں بکھیا غسل بھی کر دینے تے اکھیاں بند کر کے کر دینے کسی نے پوچھا شریعت چ منع نہیں اپنا جسم دیکھنا حلال ہے حرام بھی نہیں تے اپنا جسم دیکھن چ قباحت کی ہے فرمایا ان اکھیاں نال مکملی والا ویکھیا ہے ہن حیا ہوندی ہے میں اپنا جسم ہی کیویں ویکھاں کدھر اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے کوئی ایسی حیا والا عثمان غنی تو بے حیا ہے نا جڑا اس عثمان دا بھی حیا نہ کرے ہیں میرے نبی نے فرمایا انما یعرف الفضل لاہل الفضل اہل الفضل حضور نے فرمایا عزت والے دی عزت کردا ہے عزت والے دی عزت کردا ہے تو جے کسی نو ویکھو نبی پاک دے کسی صحابی دی بے ادبی تے گستاخی کردا ہے سمجھو بندہ بے حیا ہے بے حیا انسان ہے کون ہے دیوالی نے فرمایا حیا تے ایمان دو ایسیاں چیزاں نے جدوں ویکھو گے کٹھیاں ویکھو گے فرمایا حیا ہوے تے ایمان ہوندا ہے ایمان ہوے حیا ہوندی ہے حیا چلی جائے ایمان چلا جاندا ہے ایمان چلا جائے تے حیا چلی جاندی ہے پتہ لگ گیا جڑا عثمان ورگے با حیا دی حیا نہ کرے او دے پلیوں حیا بھی گئی تے ایمان بھی گیا کہ جتے حیاء ہی نہ ہوئے اتھے ایمان بھی نہیں ہوندا تو گرامی قدر حضرات ایک دن حضرت موسیٰ نے بھی عرض کی تھی یا اللہ میرا جنتی ساتھی کون ہوئے گا اللہ نے فرمایا کہ او فلاں پنڈ دی فلاں بازار دی فلاں دکان تے کوئی کسائی ہے وہ کسائی جڑا گوشت کر دینا وہ تہاڈا جنت ساتھی ہوے گا نبی نو خیال آیا میں نبی ہاں اللہ نہ کلام کرنا وکلم اللہ موسیٰ تکلیمہ میری شان ہے وکان عند اللہ وجیہا میری شان ہے او کیڑا جڑا کسائی ہو کے تے میرا جنت ساتھی آپ نے خیال آیا مل کے نہ ہوا ویکھا عمل کیڑے کردہ کہ جنت جناب نے نبی دا ساتھ عطا کیتا ہے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام گئے کپور والی والے ہو قرب و جوار تو آن والے ہو
سارا دن چھپ کے ویکھدے رہے ویکھاں کیڑا عمل کردا او کی کردا ہے کہ جڑا گوشت لین واسطے دکان تے آندے نا او نرم نرم گوشت بغیر ہڈی والا گوشت رکھ لیندے تے ہڈیاں والا بیچ دے آپ نو خیال آیا یہ کوئی گل چنگی تے نہیں کہ ہڈیاں والا گوشت بیچ دے گول بوٹی بغیر ہڈی والی جمع کر لیندے اللہ دے نبی موسیٰ کلیم سارا دن او دا اے عمل ویکھدے رہے شام تک آپ نے کوئی ایسی حرکت کوئی عمل نظر ہی نہ آیا کہ جنت نبی دا ساتھی بن جائے وہ دکان بند کرن لگا تے آپ نے خیال آیا میں ہو بنا تے دے گھر جاواں ادے نال جاواں دیکھائیں گھر چ کیڑا عمل کردا رات مصلی تے گزاردا ہے آپ نے دے قریب آ کے آکھیا بیلیا میں پردیسی ہاں تے میں رات گزارنا چاہنا انہیں ویکھیا جدو نبی تے نبی او ہوندا جڑا بے عیب ہوے جدے چ عیب ہوے او نبی نہیں ہوندا عیب والا نبی نہیں ہوندا تے نبی چ عیب نہیں ہوندا تے جدی اکھی کانی ہوے کیا بات ہے او نبی تے نہیں نہ ہو سکدا پھر کیونکہ نبی چ عیب نہیں ہوندا نہ کردار وچ تے نہ جسم وچ گرامی قدر حضرات نے جدو اللہ دے نبی دا حسن تے جمال ویکھیا نا انہیں عرض کیتی جی ایڈا سونا میرا مہمان بن جائے تے مینوں کی چاہیے عرض کیتی حضور آؤ تسی میرے مہمان بن جاؤ گھر لے کے گیا حضرت موسیٰ کلیم نے جا کے آپ نے ڈرائنگ روم وچ بیٹھا کے بٹھا کے نا تے حضرت موسیٰ فرماندے نے میں مشاہدہ کر رہا کہ او اپنے گھر گیا تے نہ انہیں بیوی نال نہ بچیاں نال کسے نے ملیا دیوار دے اوتے ایک تھیلی پہ لٹک دی انہوں تھیلی نو اتاریا انہوں جدو کھولیا تو دے وچ پرندے دی راہ ایک وڈیری کی مائی ہے انہیں اس مائی نو بستر تے بچھایا او گوشت جڑا سارا دن جمع کردا رہا بغیر ہڈی والا انہیں چولہا جلا کے تے اس پانی دے اندر گوشت نو ابالنا شروع کر دیتا تے نال ہی آٹا گندنا شروع کر دیتا ایک پاسے سالن پہ پکاندا ہے گوشت والا تے ایک پاسے آٹا پہ گندا ہے جدو سالن پک گیا تے انہیں روٹی تیار کی تھی اللہ دے نبی کریم فرماتے نے روٹی پکا کے انہیں سالن پیالے وچ لے کے وہ روٹی دے چھوٹے چھوٹے ٹکڑے کر کے اسے سالن چ بھگوئے نرم روٹی کی تھی جدو روٹی نرم ہوگی سالن دے اندر شوربے دے اندر وہ پیالہ لے کے اس مائی دے قریب آیا اس روٹی انہوں نے اپنے منہ چ ڈال کے انہوں مزید نرم کیتا نرم کر کے پھر اپنے منہ چ نکال کے اس مائی دے منہ چ ڈال دے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں سارا عمل دیکھتا رہا اچانک مائی دے لب ہلے تے مائی دے لب چو آباد پتر پانی پلا اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے او نوجوانوں کو سائی پانی لین چلا گیا اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں مائی دے قریب آ کے بیٹھ گیا مائی دے لب پہ ہل دینے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں کن لا کے سنیا مائی اردہ پی کر دیا اللہ میں اپنے پتر دے بڑا راضی آؤں مائی کہن لگی اللہ میرے پتر نے میریاں بڑیاں خدودہ کی دیاں انہیں میں اپنے پتر نو دعا دینی میرے پتر نو جنت حضرت موسیٰ دا ساتھی بناؤ دیوی اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا مائی جی میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے فرمایا کہ تو آڈا پتر جنت میرا ساتھی ہوئے گا میں تو آڈے پتر دے عملی بیکھنے آیا تو آڈی دعا قبول تو آڈا پتر جنت میرا ساتھی ہوئے گا مائی نے حضرت موسیٰ کلیم دا چہرہ ویکھیا کہ مائی نے حضرت موسیٰ دا کلمہ پڑھیا اس مائی دی روح پرواز کر گئی نوجوانوں ادھر مائی فوتیں ہو گئی ادھر نوجوانوں پانی لے کے آ گیا انہیں ویکھیا میری ماں فوت ہو گئی اپنی ماں دے سینے دے لیٹ کے بڑی دیر روندہ رہا اٹھ کے کہنے لگا یا نبالیا تو کدھر رب دا نبی موسیٰ تے نہیں فرمایا ہاں میں رب دا نبی موسیٰ کلیم تینوں کی میں پتا چلیا کہ میرا نائی موسیٰ ہے انہیں عرض کی تھی سونیا بچپن تو ویخ دا رہا میری ماں ہر لمحہ دعا کر دی رہی ہے یا اللہ اس ویلے تک موت نہ دیویں جب تک موسیٰ کلیم دی زیارت نہ کر لواں آج مائی تیرا چہرہ وے کے فوتیں ہو گئی سینے لا کے فرمایا بچیا میرا ہی نام موسیٰ کلیم فرمایا نوجوانا اللہ نے میں فرمایا تو میرا جنت ساتھی بنے گا میں خیال آئے کیڑا عمل ہے کدی وجہ تو میرا جنت ساتھی بنے گا فرمایا سارا دن بیخدار ہیں کوئی عمل نظری نہیں آیا پر جدو تیرے گھر آیا تیری ماں دی خدمتاں ویکھیاں نالے تیری ماں دی دعا سنیے پھر پتہ لگیا عمل ایسا کوئی نہیں اے ماں دی دعا
دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت چ لئی جاندیاں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت. جنہوں امی نال پیارے ہو بولے سبحان اللہ. پتہ چلیا کہ پاویں بنی اسرائیل دا جنتی ساتھی ہوئے نبی دا مقام ملتا ہے ماں دی خدمت دے نال، ماں دی دعا دے نال. یاد رکھو کپور والی والے نوجوانوں، ماں ہوئے ولیہ تینوں خدمت کر کے جڑا ثواب ملنا نا، گناہگار ماں دی خدمت کر کے بھی وہی ثواب ملنا. جڑا ولی ماں باپ دی خدمت کر کے ثواب ہے اوہی ثواب گناہگار ماں پیاں دی خدمت دا بھی ہے. کیوں؟ انہاں دا معاملہ رب نہ لے. تیری جنت دوزخ ہوئی نہیں. خدمت کر لے تے جنت نہ کرے تے دوزخ ہے. بے ادبی ہو جائے تے دوزخ ہے. او تیرے واسطے جنت بھی نہیں، او تیرے واسطے دوزخ بھی نہیں. میں دا ترجمہ جے کریا کرنا وا عظمتاں کی سناواں ماں دیاں بھئی عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں اتار دیندیاں نے دعا. جیدہ عقیدہ میرے عقیدے نہ رلدہ ہاتھ کھڑا کر کے کنوں ماں دیاں دعاواں نے میرے نہ مل کے پڑھے. تار دیندیاں نے دعاواں ماں دیاں بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں. میں زندگی چے بڑے بڑے ولیانوں میں لے آؤ، میں زندگی چے بڑے بڑے افسرانوں ویکھے آؤ، میں زندگی چے بڑے بڑے عہدے تے مرتبہ والیاں ویکھے آؤ. جدوں میں کلیاں پکڑ کے پوچھے مقام کتھوں لینی، ہر ایک دی آنکھاں چ اتھرو آئے نے. مینوں تے زندگی چ سارے آکھیا سی صاحب اے میری ماں دیاں دعاواں نے بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں. اے دعاواں ماں دیاں بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں. عظمتاں کی سناواں ماں دیاں بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں. اور رو پے پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں. یاد جد آیاں وفاواں ماں دیاں. یہ ماں دی عظمت پوچھنی ہو ویکھو میرے کملی والے کو نہ پوچھے. نوجوانوں 6 سال دی عمر میرے آقا دی جدوں میرے آقا دی امی جان ٹر گئیاں. ساری زندگی میرے آقا نے ماں دے بغیر گزاری. ایک دن ابو جان نے نبی کریم نے پتھر مارے آئے، سرکار دا خون نکلے آئے. کملی والے روندے روندے کعبے چ آ گئے. سارا دن میرے آقا کعبے ول ویکھ کے روندے رہے. چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے. نوجوانوں نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی. امیر حمزہ فرماندے رونی کیوں ہے؟ نوکرانی دیاں چیخاں نکل گئیاں. کہن لگی اج کعبے کولوں گزری ساں محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی. چاچے نے پوچھا کیوں روندا ہے؟ کہن لگی سنیا ابو جہل نے مارے آئے. چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سر تے کمان ماری. او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے.
کملی والے نہ پڑھ کے سینے نال لایا کہن لگے سونیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے نبی کریم نے چاچے دے بعد چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ ہوتا لوگ یتیم سمجھ کے نہ مار دیں اج کدے ماں زندہ ہوتی انج نکراں چ بہ کے کلیاں نہ روندا پر کی کراں جب باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں نوجوان سباؤں سے میں پیا پڑھنا ہوا کہ رو پہ پیارے نبی مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیاں یاد جد آیا وفاواں ماں دیاں عظمتہ کی سناواں ماں دیاں اتار دیندیاں نے دعاواں ماں دیاں نعرہ تکبیر نعرہ تکبیر سبھی بولیں گے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار چورا شریف کپور والی والیو ماں پامے بنی اسرائیل دی ہوئے تے پامے مسلمان دی کپور پور ہاں بھئی وہ کپور والی ساڑھے قریب گوانڈے تو بر موں دوتے چڑھے چلو جو بھی ہے تے کپور ہی جی جی میں بات کر دینا ماں دی شان سناوا تے منو کئی گھنٹے بلکہ زندگی گزر جائے ماں دی شان تے ختم نہیں نہ ہو سکتی پر میں چونکہ جڑی حدیث پاکے دا منو آکھیا سناؤ میں او دے ضمن تے ایک گل عرض کرنا چاہنا جنت ماں دے قدمہ تھلے الجنت تحت اقدام الامہات جنت ماما دے سارے بولو جنت ماما دے قدمہ تھلے اے تواڈے پنڈ جی دے کل کوئی ایک قلعہ زمین ہوئے وہ کڈا امیر ہوندا ہے لوگ کہندے نے دے کل ایک قلعہ زمین ہے او فلان دے کل ایک مربع زمین ہے لاہور جی دے کل بحریہ ٹاؤن دے اندر 10 مرلے دا پلاٹ ہوئے نا وہ بندہ کروڑا پتی ہوندہ ہے لوگ کہندے نے بڑا امیر ہے یہ کل 10 مرلے دا بحریہ ٹاؤن جو پلاٹ ہے وہ جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے او نہیں مانتے او مائی کنی امیر ہے وہ جدے قدمہ تھلے ساری جنت ہے کنی امیر ہے او مائی بھائی قدمہ تھلے ساری جنت پینڈ ویچے جدے کل مربع زمین ہوئے تے لاہور جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے نا او بڑا امیر ہوندہ ہے تے مائی تے آپ بڑی امیر ہے پر کدے غور کیتا جے نوجوانوں او مائی جدے قدمہ تھلے جنت تے او روٹیاں تے بابے دیاں پکان دیئے کپڑے بابے دے دوے ساری زندگی ساڑی ماں ساڑے ابو دی جتی بھی پالش کرے کپڑے بھی دوے کپڑے پریس بھی کرے خدمت بھی کرے پڑھے لکھے بیٹھے ہو میں نے سچی دسیو جدے قدمہ تھلے جنت ہے او مائی جڑے بابے دا عدب تے احترام تے خدمت کر دیو بابے دی کنی کوئی شان ہوگی جدیاں ماں بھی خدمتہ کرے پھر باپ دی کنی کوئی شان ہے او باپ دی کتنی کوئی عظمت ہے ماں دی شان بڑی وراء لبراء شک کوئی نہیں پر قرآن پورا پڑھ کے بیخ لو الف لام میم دی الف تو لے کے بناس دی سین دے گھیرے تک اللہ نے پورے قرآن چو ماں دی شانہ بڑیاں بیان کی تھیاں پر پورے قرآن چو رب نے کدرے ماں دی قسم نہیں چکی پر جدو آئی نا ابو دی واری جدو آئی نا بابے دی واری تے اللہ نے قرآن مجید فرمایا ووالدیوں وما ولد اللہ فرماندہ میں نو قسم باپ دی یا اللہ تو تے لم یلد ولم یولد تیرا تے باپ ہی کوئی نہیں تو کدے باپ دی قسم چکنا ہے اللہ فرماندہ سارا جگ میری قسم چک دے نہ تیری باپ دی قسم چک کے دسنا چاہنا اس ابو دا حیا کریں ایدہ رب بھی حیا کر دا ایدہ حیا کری ایدہ رب حیا کر دیں جڑے باپ دیا رب قرآن چک قسمہ چکے آج دا نوجوان کوٹھی پالے بنا لے کوئی گڑی لے لے تے پچھے وہ لکھ کی دے دے یہ سب میری ماں کی دعا ہے
ماں نے دعا کی سی یا اللہ میرے پتر نو کوٹھی دے، میرے پتر نو کار دے، تے ابو نے بدعا کی سی؟ بھئی ابو نے بھی تو دعا کی سی نا۔ اس کوٹھی سے اس کار تے ابو دا نا کیوں نے لکھیا، امی دا کیوں لکھیا صرف؟ یہ سب میری ماں کی دعا نہیں، اتھے لکھی یہ سب میرے والدین کی دعا ہے، یہ ماں باپ کی دعا ہے۔ ماں دے اتے شاعری بھی کیتی گئی، ماں دے اتے نظمہ بھی لکھیاں گئی، ماں دی شان تے نعت خانہ نے بھی کلام پڑھے، نعت خانہ نے کلام پڑھے، تب ادیبہ نے ادب لکھیا، مصنفین نے کتابہ لکھ دیتی ہیں، پر باپ تے مظلوم رہا، باپ دی شان سے کسے کچھ نہ لکھیا، کیوں؟ وجہ ہے کہ باپ برداشت کر جاندہ، باپ کہندہ چلو ماں دی خدمت کر دینے میری خیر ہے، کیونکہ مرد ذرا حوصلے والا ہوندہ ہے، حالانکہ ماں برداشت نہیں کر سکتی، پر باپ دا حوصلہ ہوندہ ہے۔ پر کون ہے دیوالی جی جدو واری آئی تے میرے نبی نے تے رب دے قرآن نے باپ نو محروم نہیں رکھیا، جدو آئی نا بابے دی واری سناوا ہاتھ تو کھڑا کرے جڑا گھر وچ امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندا ہے، وہ نہیں بھی کہندے اللہ توفیق دے اونچا بولو سبحان اللہ، یا اللہ جڑا اونچا بولے اپنے والدین نو جی کہہ کے بلاوے کرے، یا اللہ جڑا اس تو اونچا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے، ہن جڑا اس تو اونچا بولے انہی دیر نیند ہی نہ آوے جب تک کملی والے تے درود و سلام نہ پڑھ لیا کرے۔ کملی والے نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے باپ دا چہرہ دیکھے، توجہ ہے؟ سبحان اللہ۔ اے نہیں فرمایا ابو جی دے جیب وچ پیسے ڈالے صبح صبح خرچہ، ابو جی تواڈا دن دا نہیں، ابو جی دا حال پوچھ ابو جی کی حال ہے نہیں، ابو جی نو سلام کرے نہیں، ابو جی دے قدم دباوے نہیں، کرنا کی ہے؟ حضور نے فرمایا صبح اٹھے ابو جی سامنے آ جانتے، ابو نو دیکھ کے خوش ہو جائے، مسکرا دے بس۔ حضور نے فرمایا اللہ کریم دے نام اعمال چ ایک قبول حج تے 2 عمریں دا ثواب لکھ دیندا ہے۔ پچھلے سال لکھاں حاجی حج کر کے آئے، اس سال لکھاں جا رہے تھے انشاءاللہ حج کر کے آواں گے، اللہ سارے دے نصیبت کرے۔ سیال کوٹ یا لاہور ایئرپورٹ تے کھلو جائیو، حج دے بعد تے پوچھو حاجی صاحب حج کر کے آئیو، لکھاں روپے لگا کے اتھے گرمیاں چ پہاڑاں تے دوڑاں لگا کے آئیو، جڑا سعودی عرب والے تو انہوں سرٹیفکیٹ دیتا ہے نا کہ اے سند حاجی صاحب جاؤ تو آڑا حج قبول ہو گئے، اس سند تے وکھاؤ۔ حاجی صاحب کہنا کہ کوئی سند نہیں ملی، کوئی سرٹیفکیٹ نہیں ملیا، منوں تے انہوں کوئی کاغذ نہیں دیتا، کیوں؟ یہ تے کسی نے پتہ ہی نہیں کہ حج قبول ہے کہ نہیں، یہ تے رب نو پتہ ہے کر آیا قبول ہے کہ نہیں، گارنٹی کوئی نہیں، پتہ چلے کعبے گیا گارنٹی کوئی نہیں تو حج کر کے آویں قبول کہ نہیں، پر مدینے دے تاجدار نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے، فرمایا کعبے گیا حج حبر قبول نہ ہوئے، سویرے اٹھ کے ابو دا چہرہ وے کہ بس مسکرا دیا کر رب قبول حج دا ثواب عطا کرے گا۔ ادھروں آواز ہے یا رسول اللہ دے جڑا روز ابو نو 2 والی ویکھے، میرے آقا نے فرمانو 2 حجاں دا ثواب۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 والی ویکھے، میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب۔ او باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 والی ویکھے، میرے آقا فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو، میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 والی ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ بھائی وہ بولے جڑا ابو نال پیار کردا ہے، اور اونچا بولو سبحان اللہ۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرتے ماں مرتے ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا محمد بخشاؤ کہ مک جاؤں دا جے میں لاؤں بھائی پاپ مرے کہ محمد بخشاؤ کہ مک جاؤں دا جے میں لاؤں۔ میاں صاحب فرما دینے اے بادے بچی ہری اللہ توتا پھر دا ڈالی
بغاؤں دے مر جان مالی پھر رب اونا دا بالی بھئی جنہ بغاؤں دے جنہ بغاؤں دے مر جان مالی پھر رب اونا دا بالی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، اللہ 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 اے جڑا تیرے بیڑے دا باغ ہے نا اے دا مالی تیرا ابو ہے تے مالی ٹر جامنا تے باغ اجڑ جا دے اے عید گزری نا تو سویکھیا ہوئے گا کپور پور والیوں کے سارا تو اڈا پنڈ نوے کپڑے پاکی عید والے دن خوشی عید منادا ہوئے گا پر جنہ دے ماں پہ ٹر گئے نا عید دی نماز پڑھ کے گھر تے نہیں گئے ہو من کے ساری عید پڑھ کے قبرستان گئے لوگ عیدیاں خوشیاں پہ منا دیتے ہو قبران تے بیٹھ کے کوئی ماں دی قبر تے پیار ہوندہ سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیار ہوندہ سی انہوں نے عید دی خوشی بھی خوشی نہیں دے رہی انہوں نے ماں یاد آ رہی انہوں نے ابو یاد آ رہی سارا زمانہ عید منا دیتے ہو ماں پیان دی قبران تے بیٹھ کے رو دے جنہ دے ٹوڑ جاندے ماں دی قدر تے باپ دی پوچھنے کس اس کو لو پوچھو جی دے ٹور گئے اور رات نو سرانے چو سر دے کے روندنے کوئی میں نو اونج بلاوے جی میں میری امی بلا دی سی کوئی اونج پیار کرے جی میں میرے ابو پیار کر دے سانا پر اینا ورگا کوئی ہوئے تے بلاوے اینا ورگا کوئی ہوئے تے پیار کرے میرے کو چند دن پہلے میں دس رہا ہوں اکثر کہ میرے کو لکھ بڑے رہے جو بابا جی کر سب بیٹھے سدھو برادران میں اس بابے نو پوچھا میں کہ بابا جی تو آڑی زندگی کیویں دی گزری کہنے لگے اسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی غربت چی گزر گئی پر پتر جوان ہوئے نے تو شکر ہے کوئی امریکہ ٹوڑ گیا کوئی یورپ چلا گیا کوئی یوکے چلا گیا تے اللہ نے کٹھیاں بھی دیتی ہیں تے کاراں بھی دیتی ہیں رب دے بڑے ہی فضل ہو گئے نے پوچھا بابا جی کو تواڈے دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رہی پتر نے رب نے ساریاں پوریاں کر دیتی ہیں کوئی غربت دا خوف نہیں کوئی غم نہیں غربت بھول گئی تھک بھول گئے سارے رب دے بڑے فضل میں ویکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی دکھ نہیں پر کدے کدے دل کردا کدے ماں ہوے نا کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوے کوٹھی چ جانا سارے نظری آندے نے ایک ماں نظری نہیں ہوندی دل کردہ کدے ماں ہوئے اے ٹر جامانا تے دل کردہ کدے ہوئے اپنی ماں تے اپنے باپ نو اپنے گھر چی ملے نہیں تے کئیاں نو ماں پیاں نو ملن قبرستان جانا پہلے اس تو پہلے کہ تنو اپنی ماں یا اپنے باپ نو قبرستان جا کے ملنا پوے نہ اپنے ویڑے چ مل لیا کرو شام نے نہ کلو گھڑی دو گھڑیاں بیٹھیا کرو انہاں دے دکھڑے سن لیا کرو میری ملت دے نوجوانوں انہاں دے سامنے اچھا نہ بولیا جے تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے کنیاں راتاں جاگیاں تینوں نہیں پتا تیرے باپ نے تیرے واسطے اپنی جوانی برباد کر چھوڑی جڑا بابا ساری جوانی سعودی عرب گزار کے آندا او 15ویں منزل تے جا کے گرمی چ دہاڑی لاندا اس واسطے بابا دہاڑی لاندا کہ پاکستان جڑا میرا پتر میٹرک دے پیپر پیا دیندا نا وہ میرا پتر اسی والے کمرے چ بیٹھ کے پڑھے تے انہوں کدھر گرمی نہ لگے تینوں گرمی تو بچان واسطے تیرے باپ نے اپنی جوانی پردیساں چ گزار دیتی میرے پتر نو کدھر گرمی نہ لگے پتر جوان ہو کے جدو باپ نو اکھیاں کٹ کے ویکھے نا اس باپ نو ہارٹ اٹیک ہو جاتا دا دل پھٹ جاتا ہے وہ تو برداشت نہیں ہوتا کہ دے واسطے میں جوانی قربان کی تھی وہ پتر وڈا کے پوچھتا ابو جی تو سا میرے لئے کیتا کی وہ چلے آج نے تیرے واسطے جوانی قربان کر چھڑی تو تے باپ دے ایک پسینے دا قطرے دا بدلہ ادا نہیں کر سکتا
حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے. حضرت انس بن مالک حضور دے صحابی نے, انہاں دے شاگرد نے حضرت ثابت بنانی بہت بڑے تابعین چو گزرے نے. آپ فرماتے ہیں میں کدن بازار چو گزریا تے میں چوک چ ویکھیا کہ نوجوان ایک بابے نو پیا مارے تے لوگ کٹھے ہو کے چھڑا رہے نے بابے نو, او نوجوان مار دے. تے آپ فرماتے ہیں میں قریب گیا تے بابا لوکاں نو آکھیا لوکو میرے پتر نو کچھ نہ آکھیا جی. آپ فرماتے ہیں میں قریب گیا تے میں پوچھا باپ او نوجوان نو میں کہو تینوں حیا نہیں ہوندا اپنے بڈھے باپ نو چوک وچ پیا مارنے ظالما. تے بابا بول کے کہنے لگا ثابت بنانی میرے پتر دا تے قصور کوئی نہیں نا, اس چوک چ میں بھی کدے اپنے باپ نو ماردا ہوندا سی, اج میرا پتر مینوں اوتھے لیا کے پیا ماردا ہے. ہر گناہ دا بدلہ رب قیامت کو لوے گا, مگر ماں تے باپ دی بے ادبی تے گستاخی دا بدلہ رب قیامت نو بھی لوے گا, دنیا تے بھی لوے گا. نہیں تے کسے مرتبے والے کو بیٹھ کے دیکھ لو, وہ کہندا ماں دی دعا ہے, ابو دی دعا ہے. کیوں انہاں دعاواں لئیاں نے تے جنوں زندگی چ ویکھو کہ برباد ہو گیا, سمجھ آئے جے پیچھے ماں باپ دی کو بد دعا لگ گئی. سویرے اٹھ کے ماں دے قدم چومتے ابو دے ہاتھ چومتے جا, اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے. سویرے اٹھ کے نہ دے قدماں دے بوسے لے, نہ دے ہتھاں دے بوسے لے, کدے باپ دے ہتھاں دی چڑیاں تے ویکھ, کدے اپنے باپ دی محنت تے ویکھ جڑے تیرے واسطے تیرے باپ نے کیتی ہے. گرامی قدر حضرات, باپ کائنات دی کہ ایسی عظیم ہستی ہے. رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اتنے تسی نوجوان بیٹھے ہو, کسے ایک نوجوان دی جیب وچ کوئی پرچی, کوئی سرٹیفکیٹ, کوئی سند, کوئی گارنٹی کارڈ ہے کہ میرا رب میرے تے راضی ہے؟ کسے کو کوئی گارنٹی, کوئی پیمانہ نہیں, کیونکہ پتہ نہیں کہ رب راضی ہے کہ ناراض ہے. پر سید عالم نے فرمایا جو تو چیک کرنا ہوگا کہ میرا رب راضی ہے کہ ناراض ہے. میرے نبی نے فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تو سمجھی خدا راضی ہے. امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر جڑی احادیث لکھیا میں دا مفہوم سنا رہا. میرے آقا علیہ السلام نے فرمایا رضا الرب فی رضا الوالد. حضور نے فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے. ابو راضی تو سمجھ خدا راضی, ابو ناراض تو سمجھ خدا ناراض. جب تو چاہنا تیرا رب رسول تیرے تے راضی رہے, اپنی امی تے ابو نو راضی رکھیا کر. اے جویں راضی ہون اونج کر لیا کر, گھاٹا نہیں رب پاوے گا. جویں راضی ہون اونج کر لیا کر. اکثر میں حدیث پاک سنانا, نوجوانہ نے آکھا جو حدیث پاک ضرور سنایو, اس حدیث پاک واسطے میں تھناواں لی میں تو سارا موضوع سنائے. کون ہے والی صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرماتے کہ نوجوان آیا تے عرض کردہ یا رسول اللہ میں تو ہاڑے عدل تے انصاف والی عدالت ایک مقدمہ پیش کرنا آیا. نبی کریم نے فرمایا بیٹا مقدمہ سناؤ, کدی شکایت کرنی؟ اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں اپنے باپ دی شکایت کرنا آیا. کپور پور والے میرے آقا نے اس طرح اس نوجوان والے وکھیا کہ میں تے ماپیاں دی شان سناوانا آیا, اے میری عدالت ہے باپ دی شکایت, اے کون ہے جڑا باپ دی شکایت کرن آ گیا؟ پر حضور چونکہ عدل تے انصاف والے نبی نا, ان اللہ یأمر بالعدل والاحسان. کون ہے والی نے فرمایا بیٹا مقدمہ پیش کرو. اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا تے ہن میری بیوی بچے نے تے میرا کاروبار بھی گئے تے یا رسول اللہ میں جڑی کمائی کرنا, میرے ابو جی میری کمائی جو تھوڑے پیسے میرے کو مانگ دینے تے میرے باپ نو منع کرو کہ میرے کو پیسے نہ مانگیا کرے. میں اپنی اولاد پالا کہ اپنے باپ نو پالا. حضور میں اپنے باپ نو کچھ نہیں دے سکتا تے میرے باپ نو منع کرو کہ میرے کو پیسے نہ مانگیا کرے, میں نہیں کمائی دے سکتا. ہن مقدمہ تے پیش ہو گیا, مدعی تے آ گیا. سید عالم نے فرمایا صحابہ کون اس نوجوان دے باپ نو جاندا ہے؟ ایک نوجوان صحابی اٹھ کے کھلو گے, عرض کی یا رسول اللہ میں جاننا اس نوجوان دا باپ او فلاں مدینہ تو دور پنڈ چ رہندے نے. نبی کریم نے فرمایا جا تے اس بابے نو بلا کے لیا. وہ نوجوان صحابی کے دروازہ کھڑکایا کہ بابا وڈیرا جڑا لاٹھی ٹیک دا آیا جدی کمر جھک گئی ہے, وہ دے ہاتھ پہ کھمدے نے, لک پہ کھمبے, پسینہ آیا. بابا ڈول دا دروازے تک آیا تے آ کے پوچھدا جی تسی کون ہوتے کدھر آئے ہو؟ جان والے آکھیا بابا جی تو انو مدینے کملی والے پہ بولا. او میری ملت دے نوجوانوں جدہ عمرے دا ٹکٹ نکلے کدے اس بندے دے جذبات ویکھے جی, وہ جدی حج دی درخواست نکلے کدے دے جذبات ویکھے جی. اور روندہ تے لوگوں نے سینے لا لا کے کہندا مینوں کملی والے بلایا, او مینوں کملی والے بلایا.
میں نے سچی 10-1500 سال بعد جدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلائے تے جدہ دروازہ کوئی کھڑکا کے آکے چل تینوں حضور کملی والے پہ بلا دے رہے اس بابے تے کی جذبات ہو کری صاحب بابا لاٹھی ٹیک دا روندہ ٹر پیا تے بابا رو رو کے آکے انہا راما تو صدقے جاواں جنہ تو کملی والے دا پیغام ہے نالے گلیاں چاہوے تے نالے آکے لوکو وہ جڑے نبی نو رب عرشاں تے بلا کے ملدا جو اس نبی میں نو بلایا جے اس سونے میں نو بلایا جے قافلے ہون حاجیاں دے جان والے نے نا دیکھو حاجیاں دے جذبے جڑا جڑا مدینہ جاندے وہ مٹی چمدے دیواراں چمدے لو انہاں رحمت پتھراں نو ویکھن جاندے انہاں پتھراں حضور نو ویکھے ہو سکدا کسے پتھر نو حضور نے بھی ویکھیا ہوئے ساڈی نگاہ اس پتھر تے پے جدے تے حضور دی نگاہ پئی آجی جاندے نالے چم چم آخدے نے تینوں چم چم اکھاں نال لاواں مٹیے مدینے دیے تینوں چم چم اکھاں نال لاواں مٹیے مدینے دیے تے لکھ بار صدقڑے میں جاواں مٹیے مدینے دیے نوجوانوں بابا لاٹھی ٹیک دا مدینہ طیبہ آیا جڑا میرا مسجد نبی دے دروازے چ آیا کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ کملی والے بابے نو قریب بلایا بابا کہنے لگا سنیا اونا رحمت واری جاواں جنہ رحمت سونیا تیرا پیغام آیا میرے آقا نے فرمایا بابا میں تینوں اس سوال سے بلایا دس نوجوان کون ہے اس بابے نے جدو اس نوجوان بل ویکھیا اور نوجوانوں کلیجہ تڑپ جائے گا پتر بل جڑے ویلے باپ نے ویکھیا کملی والے نو کہنے لگا سنیا اے نوجوان میری جان ہے سنیا اے میرا پتر ہے میری جان ہے میری آنکھاں دی ٹھنڈک ہے میرے آقا نے فرمایا بابا پھر آجڑی تیری جان ہے انہیں آج تیری شکایت محمدی عدالت لگاؤں دیتی ہے ادھر میرے آقا سبابے دے نال مکالمہ کر رہے ادھر جبریل امین آ گئے عرض کی تھی کملی والے اللہ فرماندہ بابے دے مقدمے دا فیصلہ باندھ تے کرے آج عرض کی تھی کملی والے اس بابے نو جدو تو آڈا پیغام گیا یہ ٹردہ مدینے تک آیا رستے دے اندر انہیں اکنے پتر دے دکھڑے دے اندر کوئی شیر بھی بیان کیتے ہیں اس بابے نو یا خود رہو شیر دے سنا میرے آقا نے فرمایا بابا میں سنیا اپنے پتر دے دکھا میں جو تکو مرثیہ لکھے آئے بابا ذرا میں نو شیر سناؤ بابا تڑپ کے کہنے لگا کملی والیا تو سچائی نبی ہے کیونکہ وہ شیر دیا جے میرے کنانے نہیں سنے او تے میں اپنے دل جو دکھڑے رکھے نے کملی والیا تینے انہاں دی بھی خبریں ہو گئی میرے آقا نے فرمایا بابا نبی ہندائی ہووے جیڑا بیٹھا فرشتے ہووے گل عرشاں دوئی پار دی سنا دے وے نوجوانوں کریم آقا نے فرمایا بابا شیر سناؤ انہوں بابا اپنے پتر دا دکھڑا شیرہ تو سنا لگا بابا عربی دے شیر پہ پڑھ دائے او درہ سینے دے دل دے کرنا دے ناول میری گل سنے آج بابا رو کے کہنے لگا کملی والی آؤں جب میں جوان ہویا میری شادی ہو گئی ہر باپ دی طرح میں بھی دعا ماں کھردہ رہا یا اللہ میں نے ایک پتر دے دے میرے بڑے پہ دا سارا یتاؤں کر دے یا اللہ میں نے صاحب اولاد کر دے عرض کی تھی یا اللہ کا بیٹا یتا فرما دے میاں صاحب فرما دینے ایک پتراؤں دی ایک پتراؤں دی ڈاڈی ہندی آکھن لوگ سیانے اے میواں نبیاں بھی منگے آؤ کر عذر بہانے عرض
کی تھی کملی والے میں کعبے دے پردے پھڑ کے ادھی رات ویلے روندا رہا عرض کردا رہا کعبے والے کے پتر دے دے میں رات نے اٹھ کے سجدے چ دعاواں کردا رہا ہوں یا اللہ مینوں ایک پتر دے دے عرض کی تھی سونے اللہ نے مینوں پتر دے دیتا اے دنیا تے آیا مینوں پہلی بار گود چلے آ سونے آئے دنیا تے آیا میری جان بن گیا کملی والے ساری ساری رات میں دے سرانے بہ کے گزار دیندا رہا اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا سونے کدے بیمار ہو جاندا سی اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہا اپنے منہ چ لقمے نکال کے دے منہ چ ڈالدا رہا کملی والی عرب دیاں پہاڑیاں کولوں پوچھ لے اے پہاڑیاں گوانے سارا تھارا دن مینوں کدیاں تے چوکے نہ پہاڑاں دیاں سیراں کراندا رہا عرض کیتی کملی والے اینوں اپنے بیڑے تے کھیڑدا ویکھ کے میں زندگی دیاں بہاراں ویکھدا رہا عرض کیتی کملی والے اے جوان ہوندا گیا میریاں صدراں جوان ہوندیاں گئیاں او بھی ویلا آ گیا دی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے بال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج ویلا آ گیا میرا کمائیاں کھا کے پلن والا آج میرے نبی دی بارگاہ چ میری شکایتاں کردا ہے بابا روئی جا رہا ہوں بابے دا دکھڑا سن کے صحابہ بھی رو رہے میرے آقا بھی رو رہے نوجوانوں میرے آقا نو پوچھدا کملی والے میرے پتر نے میری کی شکایت کی تھی ہے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہتا میرے باپ نو منع کرو میرے کو پیسے نہ ہو منگیا کرے میں اپنی کمائی چو اپنے باپ نو حصہ نہیں دینا میرے بچے بھی ہو گئے میری جوانی بھی آگئی میں پیسے نہیں دے سکتا میرے اپنے بھی اخراجات نے بابے دیاں چیخاں نکل گئی عرض کی تھی کملی والے اے میریاں کمائیاں کھا کے پلن والا اے دیاں کمائیاں جو جب میرے حصے مک گئے نے عرض کی تھی سونیا میں دے پیسے کی کرنے نے میں سنیا میرے آقا نے فرمایا ہے جدو بہنا تے بیٹیاں دروازے تے آ جان انہاں نو خالی نہ بھیجیا جائے بہنا تے بیٹیاں نو کچھ نہ کچھ دے کے بھیجیا کرو عرض کی تھی سونیا بڑیرا ہو گیا اے دیاں بہنا میریاں بیٹیاں ملنے ہو دیاں نے اے دیاں پھپھیاں میریاں بہنا بھی ملنے ہو دیاں نے کملی والی کمر جھک گئی ہے سونیا بڑے پایا گیا ان کمان جو بھی نہیں رہا ایدی کمائی جو تھوڑے پیسے لے کے ایدیاں تے اپنیاں بہناں نو دے دینا ایدیاں پھپھیاں نو ایدیاں بہناں نو بیٹیاں نو دے دینا کملی والی میں دی کمائی کی کرنی ہے بابا ہاتھ جوڑ کے کہنے لگا سنے جو دل کردہ جے فیصلہ کر دیا جے آج تو بہت میں دی کمائی نہیں لواں گیا اے میریاں کمائیاں کھا کے پلن والا آج میریاں شکایتاں میرے نبی دی بارگاہ جے کردا ہے میرے آقا اٹھ کے کھڑے ہو کے اس نوجوان دے قریب آئے او نبی جڑا پتھر مارن والیاں نو بھی دعاواں دیندا ہے آج میرے نبی نے نغوسہ تے جلا لے آیا میرے آقا نے اس نوجوان دے سینے تے مکہ مارے مکہ مار کے فرمایا سنو باپ دیاں شکایتاں کرنے والے فرمایا محمدی عدالت فیصلہ فرمایا انت بمالک لیبیک فرمایا جی میں تو پاپے دے تیرا مال بھی پاپے دا